محتاج رب دی ہے ساری خدائی، محتاج رب دی ہے ساری خدائی، رب کردہ جے سب دی مشکل کشائی، محتاج رب دی ہے ساری خدائی، رب سب دی کردہ جے مشکل کشائی۔ یعقوب کولو یوسف نو لے چلے، ہے بھائیاں نے ظلم والے رستے ملے، ہے اصل وچ ہے ساکی آزمائش آئی، رب سب دی کردہ جے مشکل کشائی، محتاج رب دی ہے ساری خدائی، رب سب دی کردہ جے مشکل کشائی۔ یونس نو مچھلی نے لقمہ بنایا، یونس نو مچھلی نے لقمہ بنایا، یوسف نو کھوچو ہے باہر کون لایا، ہے سب دی کردہ جے مشکل کشائی، محتاج رب دی ہے ساری خدائی، محتاج رب دی ہے ساری خدائی، رب سب دی کردہ جے مشکل کشائی۔ کئی سالاں دا بچھوڑا سی پایا، کئی سالاں دا بچھوڑا سی پایا، پھر یوسف نو یعقوب دے نال ملایا سی، رب دے قرآن دتی گواہیاں نے، رب سب دی کردہ جے مشکل کشائی، محتاج رب دی ہے ساری خدائی، رب سب دی کردہ جے مشکل کشائی۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تمہیدات، تعجیبات اس ایک اللہ وحدہ لا شریک دی ذات واسطے خاص، انگنت بے شمار لا تعداد بے حد و حساب درود و سلام دیا بارشہ ہون امام الاولین امام الاخرین امام القبلتین جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات اقدس دے، صاحب و ساتھی و بزرگوں، سننے والی معززات مستورات ممتا سے لبرید اسلامی روحانی ماں اور بہنوں، اللہ رب العالمین دی بارگاہ دے اندر التجا ہے، پروردگار عالم سڑا سارے انداجدہ مل بیٹھنا، خطبہ جمعہ سننا سنانا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنائے۔ حضرات محترم، عید الاضحیٰ دی آمد ہے، اس موقع تے بحثیت مسلمان اپنی استطاعت دے مطابق سنت ابراہیمی اتباع رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے طریقے دے مطابق ابراہیم علیہ السلام دی سنت نو زندہ کر دے۔ اصل اندر قربانی جڑی ہے یہ تین طرح دی ہے، یا انج کہہ لو کہ قربانی دیاں تین قسماں نے۔ نمبر ایک، وقت دی قربانی دینا، اسلام واسطے، اللہ واسطے، رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے دین واسطے وقت نکالنا، وقت دی قربانی دینا۔ اے جڑے لوگ کہندے نے نا کہ میں آتے جاندہ یا میں نماز پڑھتے لیندہ، مینوں ٹائم نہیں ملیا، مینوں وقت نہیں ملیا، اسلام نو ایسے بندیاں دی قطعاً ضرورت نہیں ہے۔ اسلام نو دین نو ایسے بندے چاہی دینے جڑے وقت نو کہن کہ میں دین واسطے جانا ہے، جڑے وقت نو کہن کہ نماز دا وقت ہے، نماز پڑھنی ہے،
جڑے نماز نو کہن کہ مینوں ٹائم نہیں ملیا، میں نماز دی تاخیر کر دیتی ہے، جماعت تو نماز تو چھوڑ دیتا ہے یا نماز نہیں پڑھی، تے ایسے بندے وقت دی قربانی نہیں دے رہے۔ نمبر 2، مال دی قربانی دینا۔ کئی ایسے مقامات ہوندے نے اسلام لئی مال دی ضرورت پہ مسلمان مومن بندہ مال دی قربانی دین واسطے تیار ہوئے۔ نمبر 3، جان دی قربانی ہے۔ اسلام نو دین نو ضرورت پہ تے اپنی جان دا نذرانہ پیش کرنا چاہیے۔ اج تو کئی سال قبل، غالباً 3 4 سال 5 سال قبل نہ پشاور دی عدالت دے اندر ایک آدمی نے نبی کائنات دی توہین کیتی ہے۔ عدالت دے اندر بیٹھا بندہ اس آدمی تے وار کردا ہے، او دی تذلیل کردا ہے، او دی غیرت نے انہوں جھنجھوڑا ہے۔ او دی غیرت نے گوارا نہیں کیتا کہ میں جس نبی دا کلمہ پڑھے اس نبی دی گستاخی میرے سامنے کیتی جا رہی ہے، اپنی جان دی پرواہ نہیں کیتی۔ اے اسی عید الاضحیٰ والے دن صرف جانور ذبح کر کے سمجھ لینے کہ اسی شاید اے جڑا ابراہیم علیہ السلام دی سنت دا مقصد ہے نا، سنت ابراہیمی، وہ پورا کر لے۔ اس طرح نہیں ہے۔ وقت دی قربانی، مال دی قربانی اور جان دی قربانی، اے 3 قربانیاں اللہ دے قرآن دے اندر انہاں دا حکم بھی ہے، اور اے 3 قربانیاں اللہ دے قرآن دے اندر موجود نے۔ اللہ تعالیٰ نے 2 ایسے وقت نے جنہاں دیاں قسمہ کھا دیا نے۔ سب تو پہلے وقت دی قربانی، پھر مال دی قربانی، پھر جان دی قربانی، تے آخر تے چند ضروری مسائل جڑے قربانی دینے انہاں دے والے نال چند گزارشات کرنی، یعنی غور کرنا، توجہ کرنا۔ حبیب کبریا جناب محمد صلی اللہ علیہ وسلم، اللہ تعالیٰ نے نبی پاک علیہ السلام دے سینے اتھر تے قرآن نازل فرمایا۔ اللہ فرماندے نے والعصر ان الانسان لفی خسر الا الذین آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر۔ قسم زمانے دی ایک معنی، والعصر قسم عصر دے وقت دی دوسرا معنی۔ ان الانسان لفی خسر، اللہ نے 2 قسمہ اٹھائیا نے، ایک قسم دے 2 معنی۔ اللہ بات کی کرنا چاہ رہے نے، اللہ تعالیٰ نے بے شمار مقامات تے نبی کائنات دی امت نو آگاہ کیتا ہے۔ یا ایوہ الناس اتقوا، یا ایوہ الذین آمنوا اتقوا اللہ، یا ایوہ الذین آمنوا اذکروا اللہ۔ ایمان والیاں مخاطب کیتا ہے، قسم نہیں اٹھائی۔ اللہ جی معاملہ کیے، اللہ جی کیڑا مسئلہ ہے، اللہ جی بات کس بات دی ہو رہی ہے، معاملہ کس طرف جا رہا ہے، اللہ نے قسم اٹھائی ہے۔ مرکز دارالسلام دے اندر آن والے میرے برادر، میرے بزرگ، میری ماں بہنا، معاملہ بڑا سنگین تے بڑا سیریس ہے۔ اللہ فرماندے نے ان الانسان لفی خسر، قسم اٹھان تو بعد اللہ کہندے نے ساری دی ساری انسانیت خسارے دے اندر جا رہی ہے، ساری دی ساری انسانیت تباہی دی طرف جا رہی ہے، ساری دی ساری انسانیت گھاٹے وال جا رہی ہے۔ الا الذین آمنوا وعملوا الصالحات، مگر او لوگ جڑے اللہ تے ایمان لے کے آئے نے،
الا الذین آمنوا وعملوا الصالحات، ایمان لے آن تو بعد نیک عمال کر دینے. ایمان دا تے نیک عمال دا آپس دے اندر بڑا گہرا تعلق ہے. اگر بندہ ایمان لے کے نہ آئے، نیک عمال کردہ رہے، او دے عمال تباہی وال جا رہے نے، او دے عمال بربادی وال جا رہے نے، او دے عمال گھاٹے تے نقصان وال جا رہے نے. اگر بندہ ایمان لے کے آئے تے نیک عمال نہ کرے تے او دا ایمان اس بندے نو فائدہ نہیں پہنچا سکدا، او دا ایمان اس بندے نو فائدہ نہیں پہنچا سکدا. فرمایا وَتَوَاسَوْا بِالْحَقِّ وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، ایمان تو بعد نیک عمال کر لینے، پھر وَتَوَاسَوْا بِالْحَقِّ، حق والیاں دا ساتھ دینا ہے، حق تے سچ دی گل کرنی ہے تے حق تے سچ والیاں دا ساتھ دینا ہے. اے نہیں حق تے سچ دی گل کرن والا ماڑا تے غریب ہے، بے ایمان بندہ جھوٹی تے فسادی گل کرن والا امیر ہے. تسی بے غریب بندے نو چھوڑ کے تے امیر بندے دے نال ہو جاؤ، او دا ساتھ دینا شروع کر دیو. وَتَوَاسَوْا بِالْحَقِّ، خود بھی سچی بات کرنی ہے، خود بھی حق والے رستے تے رہنا ہے تے حق والیاں دا ساتھ دینا ہے. وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، خود بھی صبر کرنا ہے تے صبر والیاں دا ساتھ دینا ہے. کوئی ازمائش آ جائے، کوئی پریشانی آ جائے، کوئی مشکل آ جائے، اللہ دا در نہیں چھوڑنا. اللہ دی ذات دے بارے شرکیہ جملے نہیں کہنے. وَتَوَاسَوْا بِالصَّبْرِ، صبر کرنا ہے تے صبر والیاں دا ساتھ دینا ہے. اللہ دے قرآن دا دوسرا مقام وَالْفَجْرِ وَلَيَالٍ عَشْرٍ، اللہ فجر دی قسم اٹھا رہے نے، فجر دے وقت دی قسم ہے. حضرات زی وقار ویکھو نا او وقت ہے جدو ہر بندہ اپنی غفلت دی نیند ستا رہندا ہے. فجر دی نماز ضائع ہو جائے، فجر دی نماز قضا ہو جائے، اپنے خواب تے خیال ہی ویکھدا رہے، اپنے بستر تے ہی لیٹا رہ جاوے. والفجر، اللہ فجر دی قسم اٹھا رہے نے. پتہ چلا کہ فجر دے وقت دی قربانی دینی ہے. اے ویکھو نا چند دن پہلے ہندو مکار تے بے ایمان تے ظالم نے ملک پاکستان دے عظیم مقدس جگہ تے حملہ کیتا ہے. دوسرے دن، تیسرے دن، چوتھے دن، پانچویں دن ہر علاقے دے اندر، ہر شہر دے اندر ریلیاں نکالیاں گئیاں نے. اسی پاکستان تو جان قربان کر دیاں گے، اسی پاکستان دے کلمہ اسلام تو جان قربان کر دیاں گے. ساڑی فوج انہاں دے نال لڑے گی، اسی اپنی فوج دے نال اظہار یکجہتی کر دے رہے ہیں. اللہ دی قسم اگر سارے مسلمان ملک پاکستان دے فجر دے وقت دی قربانی دے دین، اے مساجد فجر دے وقت فل ہو جان تے ہندو مکار ظالم تے بدبخت کدے بھی حملہ نہیں کر سکدا. انہوں پتہ ہے کہ مسلمان بزدل نے، مسلمان وقت دی قربانی نہیں دے سکتے. حضرات اصحاب محمد صلی اللہ علیہ وسلم وقت دی قربانی دین والے صحابہ دی سیرت پڑھو، کوئی صحابی ایسا نہیں ملے گا جڑا بغیر عذر تو فجر دی نماز نو قضا کر دے وے. کوئی صحابی انجدہ نہیں ملے گا بغیر عذر تو فجر دی نماز نو چھڑ دے وے. اس واسطے والفجر، فجر دے وقت دی قربانی دینی ہے. اللہ دے قرآن دا تیسرا مقام اللہ فرماندے نے اقیم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا ومن اللیل فتہجد به نافلۃ لک عسى ان یبعثک ربک مقاما محمودا. اللہ فرماندے نے اے نبی کائنات اقم الصلاۃ لدلوک الشمس الی غسق اللیل وقرآن الفجر،
فجر ہے، فجر دی نماز دی پابندی کرنی ہے، نمازاں نو قائم کرنا ہے، نمازاں دی پابندی کرنی ہے۔ ان قرآن الفجر کان مشہودا، بے شک فجر دی نماز دے وقت نو حاضر کیتا گیا ہے۔ حضرات حاضر دا کی معنی؟ صحیح بخاری دی روایت ہے اور کتب احادیث دے اندر بھی یہ روایت موجود ہے۔ نبی کائنات فرماندے نے حاضر دا مقصد اے وے، حاضر دا مطلب ترجمہ اے وے کہ فجر دے وقت اللہ دے فرشتے جمع ہوندے نے، جڑے فرشتے دن نو ڈیوٹی کردے نے او علیحدہ فرشتے نے، جڑے فرشتے رات نو ڈیوٹی کردے نے او علیحدہ فرشتے نے۔ انہاں دیاں ڈیوٹیاں فجر دے وقت چینج ہوندیاں نے، جڑے فرشتے رات دی ڈیوٹی کردے نے فجر دے وقت او بھی موجود ہوندے نے، جنہاں دن ٹائم ڈیوٹی کرنی ہے او بھی فرشتے آ جاندے نے۔ اگر بندہ نماز فجر با جماعت پڑھ لوے، نماز فجر جماعت دے نال ادا کر لوے، نبی کائنات فرماندے نے رات جنہ فرشتیاں ڈیوٹی کیتی ہے او اپنے رجسٹر تے آخری نماز فجر دی لے کے رب دے کول جاندے نے، تے جنہ فرشتیاں نے دن ٹائم ڈیوٹی کرنی ہے او پہلے صفحے تے پہلی لائن تے فجر دی نماز با جماعت لکھ لیندے نے۔ ان قرآن الفجر کان مشہودا، اس حاضر دا مطلب نبی کائنات فرماندے نے اے وے حضرات فجر دے وقت دی قربانی دیو، فجر دی نماز با جماعت ادا کرو، اے وقت دی قربانی ہے۔ او مال دی قربانی دی بات کریے، سورۃ توبہ اللہ فرماندے نے ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ اللہ فرماندے نے بے شک اسی تجارت کر لئیے، ان اللہ اشترى من المؤمنین، اسی سودا کر لیا ہے، اسی کاروبار تی تجارت کر لئیے، من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ۔ اللہ کنہ دنال تجارت کیتی ہے، اللہ کنہ دنال سودا کیتا ہے، مومنین دی جماعت دنال اللہ نے تجارت کیتی ہے۔ اللہ کس طرح دی تجارت ہے، اللہ دی کس طرح دا کاروبار ہے، انفسهم و اموالهم بان لهم، اللہ فرماندے نے اپنی جان نو پیش کر دینے، انفسهم اپنی جان نو پیش کر دینے ساڑے راستے تے، اپنی جان دا نظرانہ پیش کر دینے ساڑے راستے تے، وَأَمْوَالَهُمْ بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ اپنے مال ساڑے راستے تے پیش کر دینے، اسی بدلے دے اندر حوراں پیش کرانگے، او مال پیش کر دینے، اپنا گھر بار پیش کر دینے، اسی بدلے دے اندر جنت الفردوس پیش کرانگے، بِأَنَّ لَهُمُ الْجَنَّةِ او اپنا مال پیش کر دینے، او اپنی جانہ پیش کر دینے، اسی بدلے دے اندر جنت الفردوس دے اندر نبی کائنات دا ساتھ پیش کر دیانگے۔ حضرات کس طرح دی مال دی قربانی دینی ہے، پڑھو نا پیغمبر دے پیارے صحابی سیدنا عثمان بن عفان رضی اللہ تعالی عنہ، اس طرح نبی کائنات مدینے دی بستی دے اندر آئے نے، اللہ دی قسم مدینے دی بستی برکت والی، مکے دی بستی برکت والی، نبی کائنات مدینے دی بستی دے اندر آئے نے، مسلمان بڑے پریشان نے، اس طرح پانی پین واسطے نہیں مل رہا، نبی کائنات نے اعلان فرمایا میرے صحابہ جڑا بندہ ایک کنواں خرید کے وقف کرے گا میں محمد جنت دی ضمانت دے نواں ویکھیا جے مال دی قربانی اصحاب محمد نے مال کس طرح پیش کیتا ہے۔ نبی کائنات دا پیارا صحابی عثمان بن عفان
رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہوئے نے، اے نبی کائنات دی مال دی قربانی میں پیش کرانگا۔ چلتے چلتے یہودی دے کول چلے جاندے نے، کہندے نے یہودیا کیوں نہ سی آپس دے اندر انہوں وانڈ لئیے، آپس دے اندر کنواں تقسیم کر لئیے، ایدی قیمت لگانا، ادھی قیمت میں عثمان تینوں پیش کرانگا، ایک دن واری تیری ہوئے گی، ایک دن واری میری ہوئے گی، ادھا کنواں تیرا ہے ادھا کنواں میرا ہے۔ یہودی کہنے لگا ٹھیک ہے۔ حضرت عثمان بن عفان رضی اللہ تعالیٰ نے پیسے دیتے نے، آپ نے مدینے دی بستی تندر اعلان کیتا ہے، او یہودیو، او مسلمان دی جماعت، آج عثمان دیواری ہے، آج فریب دے اندر ہی پانی بھر کے لے جاؤ، آج پانی اپنے مشکیزیاں دے اندر بھر کے لے جاؤ، آج اپنے گھرانوں پانی دنال پانی کر لو، تو ہاڑے کولو کوئی درہم تے دینار نہیں لیا جائے گا، تو ہاڑے کولو کوئی اجرت نہیں لے جائے گی۔ اگلے دن یہودی دی باری آئی ہے، کوئی یہودی پانی بھرن واسطے نہیں آیا، مسلمان تے بڑے دور دی گل ہے۔ یہودی کہنے لگا عثمان جی جڑا کنواں میرے کول بچ گیا ہے میں چاہنا وائیں بھی تسی خرید لو۔ عثمان پھر سیاسی بندہ، پیغمبر دا پیارا صحابی، پیغمبر دا پیارا دماد عثمان ذوالنورین کہنے لگے نے، او یہودی آگے قیمت تیری مرضی دنال دیتی گئی ہے، ہون قیمت میری مرضی دنال دیتی جائے گی، ہون ایتی قیمت میں اپنی مرضی دنال لگا مانگا۔ یہودی مجبور تے لاچارے، او کہندے میں تے اپنے مگرو کھولانا ہے، جڑے پیسے آمدے نے میرے بینک دے اندر آ جانگے۔ حضرت عثمان نے پیسے دیتے نے، آپ نے ایک پانی دا پیالہ پھریا، بھر کے نبی کائنات دے سامنے پیش کیتا ہے، نبی کائنات نے اپنا ہاتھ بڑھایا تو عثمان نے پیالہ پیچھے کر لیا ہے۔ نبی کائنات فرمان دے نے عثمان کی گل ہے، فرمان نبی جی میرا دل کرتا ہے، میرا دل چاندہ ہے، میری خواہش تے تمنا تے عرض ہوئے، اے ہاتھ میرے ہونٹ تے تسی اپنے ہونٹ لگا کے پانی پیو نا۔ نبی کائنات نے پانی پی کے فرما عثمان میں بڑی جلدی تیرا قرض اتار دیاں گا۔ عثمان آج تو میں نو زمزم دا پانی پلایا ہے، آج اپنے ہتھم دنال پانی پلایا ہے، عثمان تیرا قرض میں محشر والے دن حوض کوثر دے اتاراں گا۔ عثمان ہاتھ میں محمد دے گونگے صلی اللہ علیہ وسلم، عثمان ہاتھ میں محمد دے گونگے، عثمان ہاتھ میں امن دلال دے گونگے، عثمان ہاتھ میں عبداللہ دی در یتیم دے گونگے، عثمان ہاتھ میں میرے شیمان دے ویر دے گونگے، تے ہونٹ عثمان تیرے گونگے، میں تیرا قرضہ اتار دیاں گا۔ حضرات صحابہ نے مال دی قربانی پیش کیتی ہے، صحابہ نے اپنا مال پیش کیتا، اتھی پاس نہیں، ایک جنگ دا وقت آ گیا ہے، زہد الرقاع جنگ نو کیا جاندہ ہے، ٹاکیاں والی جنگ ہے۔ نبی کائنات نے اعلان فرمایا صحابہ مال لے کے آؤ نا، پیرے دے اندر جتی پان واسطے نہیں ہے، جسم تے کپڑا پان واسطے نہیں ہے، نبی کائنات دا حکم ہویا ہے۔ نبی کائنات نے اعلان فرمایا صحابہ مال دی قربانی چاہی دیئے، اصحاب مقتہ ہے۔ حضرات اتھی بس نہیں، صحابہ کس قدر مال دی قربانی دین والے نے، حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ بیان کر دینے، نبی کائنات نے اعلان فرمایا صحابہ مال لے کے آؤ نا، صحابہ اسلام نو مال دی ضرورت پہ گئی ہے۔ اللہ دی قسم صحابہ اکرام بیان کر دینے، عمر کہندے نو دن اندر میرے کول بڑا مال جمع سی، میرے کول بڑے پیسے جمع سن، میں کہ ہر واری ابو بکر نمبر لے جاندہ ہے، آج میں مال پیش کرانگا تے میں نمبر لے جاواں گا۔ حضرت عمر جائے نے گھر دے اندر کہندے نے ادھا مال اپنے واسطے رکھ لو، ادھا مال نبی کائنات نے بھیجا ہے تے میں نو پندے ہونا۔ ادھر حضرت بکر صدیق بھی گھرے چلے جاندے نے، جتنا مال گھر دے اندر موجود ہے اپنی پانڈ بنائیے، پانڈ بنا کے تے اپنے سر تے اٹھا لئیے۔ حضرت عمر چلتے چلتے نبی کائنات دے کول آئے نے،
نبی جی ہے میرا مال ہے. عمر جی کتنا مال لے کے آئے ہو؟ اللہ دے پیغمبر جی ادھا مال گھر دے اندر رکھے آئے تے ادھا مال تمہارے سامنے پیش کر دیتا ہے. نبی کائنات نے فرمایا ٹھیک ہے. ابو بکر آئے نے, نبی کائنات فرماندے نے ابو بکر جی کتنا مال لے کے آئے ہو؟ اے پیغمبر جی گھر دے اندر پورے مال دی پنڈ بنا لئیے, پورا مال اپنے سر تے اٹھا لے آئے. پھر بھی ابو بکر اپنے گھر دی دیواراں تے ہاتھ مار کے آیا ہے کہ تیرے کوئی سوئی پچ نہ جائے, میں پیغمبر دے حکم تو پیچھے نہ رہ جاواں. حضرت عمر فاروق بیان کر دینے میں اس دن سمجھ گیا کہ عمر تیرا مقام بڑا پیچھے وے, عمر تیری سوچ بڑی پیچھے وے, عمر تو ابو بکر دا مقابلہ نہیں کر سکتا, عمر تو بکر دی سوچ نو نہیں پہنچ سکتا. اے صحابہ اکرام نے مال دی قربانیاں دتیاں نے. حضرات اسلام نو مال دی ضرورت پہ جائے, اللہ دے گھر نو مال دی ضرورت پہ جائے, پھر بندہ نہیں دیکھتا کہ میں کیڑی چیز دینی ہے تے کیڑی چیز نہیں دینی ہے. اللہ فرماندے نے اگر تسی چاہندے ہو نا تو ہاڈا مال میں قبول کراں, تو ہاڈا مال رب قبول کرے. لم تنالوا البر حتى تنفقوا مما تحبون وما تنفقوا من شيء فإن الله به عليم. اللہ تو ہاڈا ہرگز مال قبول نہیں کرے گا, تو ہاڈی ہرگز نیکی قبول نہیں کرے گا. جتے نال تسی محبت کرو گے اللہ اوہی نیکی قبول کرے گا, اوہی مال اللہ قبول کرے گا. اے نہیں محبت 5000 دینال کرنی ہے, محبت لکھاں دینال کرنی ہے, تے اللہ تے گھر 1000 تے 500 تے 10 روپے دینے نے. لن تنالوا البر حتى تنفقوا مما تحبون. اللہ تعالیٰ نے صحابہ دا ایمان آئیڈیل بنایا ہے. کیوں آئیڈیل بنایا ہے؟ اپنے گھر پان واسطے جتی بھی نہیں ہے, اپنے جسم تے پان واسطے کپڑے بھی نہیں ہے, مال دی ضرورت پہ ہے. تے صحابہ اکرام نے اپنے گھر دے اندر جو جو چیز موجود ہے انہوں فروخت کر کے اسلام واسطے مال دیتا ہے. حضرات اگے جان دی قربانی دی گل کریے. پچھلے جمعے تو سی سن چکے ہو حضرت ابراہیم علیہ السلام, حضرت اسماعیل علیہ السلام دا مکمل واقعہ اے ساڑھے واسطے نمونہ ہے. قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم والذین معہ. اللہ تعالیٰ نے ابراہیم دی اسوہ حسنہ انہاں دی زندگی ساڑھے واسطے نمونہ بنائی ہے. اللہ تے پیغمبر تے ہور بھی بڑے گزرے نے, اللہ تے رسول تے ہور بھی بڑے گزرے نے, حضرت موسیٰ بھی گزرے نے, حضرت عیسیٰ بھی گزرے نے, حضرت نوح بھی گزرے نے. اللہ تعالیٰ نے انہاں دو پیغمبرات دی زندگی ساڑھے واسطے نمونہ تے آئیڈیل بنائی ہے. کیڑے دو پیغمبر نے؟ لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ لمن کان یرجو اللہ. ایک آمنہ دلال ہے, ایک امامنا فی الدنیا ہے, ایک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی ساڑھے واسطے آئیڈیل تے نمونہ ہے. دوجی قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم, حضرت ابراہیم دی زندگی ساڑھے واسطے نمونہ تے آئیڈیل ہے. حضرات کی دی زندگی گزاری ہے, اللہ نے جو حکم فرمایا ہے, نہیں دیکھے ابراہیم تیرا نقصان ہوئے گا, نہیں دیکھے ابراہیم تیرا فائدہ ہوئے گا. اللہ دے ہر حکم تے اپنا سر جھکا لے آئے, اللہ دے ہر حکم اپنے سینے تے لکھ لے آئے, اللہ دے ہر حکم اپنے متھے دا جومر بنا لے آئے. حضرات اج اللہ دا حکم مننا ہے, اج نبی کائنات دی حدیث دا حکم مننا ہے. ساری زندگی عاشق رسولہ, ساری زندگی محب رسولہ, ساری زندگی مومنہ تے ساری زندگی مسلمانہ. اللہ دا حکم آ جائے تے سر جھکا کے کنڈ کر جائے, نبی کائنات دی حدیث آ جائے تے سر جھکا کے کنڈ کر جائے, نبی کائنات دا حکم آ جائے تے پھر صحابہ وال دیکھے, پھر تابعین وال دیکھے, پھر تبع تابعین محدثین وال دیکھے. بات دیا بے جدو نبی کائنات دا حکم آ جائے پھر صحابہ وال نہیں دیکھا جائے گا, پھر تابعی وال نہیں دیکھا جائے گا, تبع تابعی وال نہیں دیکھا جائے گا. نبی کائنات دے حکم نو ترجیح دیتی جائے گی, نبی کائنات دے حکم دی پیروی کی جائے گی. حضرات یہ جان دی قربانی صحابہ اکرام نے جان دی قربانی دیتی ہے. ویکھو نا پیغمبر دیکھ صحابی ہے, معذور ہے, اپنی ٹنگ بھی نہیں ہے. پیغمبر نے اعلان فرمایا جنگ واسطے نکل
نکلنا ہے وہ اگے اگے نکلے نے تے بیٹے منع کیتے باپ جی اسی موجود ہاں اسی جنگ کر لواں گے تسی گھرے بیٹھو اے دوڑ دے آئے نے اپنے پیغمبر دیکھو پیغمبر جی میرا بھی تے دل کرتا ہے میں جام دا نذرانہ پیش کرا پیغمبر جی میرا بھی تے دل کرتا ہے میں اسلام لئی قربانی دے دیا حضرات انتا جذبہ بناؤ مال دا وقت آئی قربانی دے دیو وقت دی قربانی دے دیو اگر جان دی ضرورت اسلام نو پڑ جائے تے قربانی دے دیو حضرات قربانی دے چند مسائل نے اللہ دا قرآن بیان کرتے فَصَلِّ لِرَبِّكَ وَانْحَرْ نماز پڑھتے قربانی کر نماز فرض ہے تے قربانی بھی فرض ہے میں تو گاڑے سامنے دو حدیثاں بیان کر دوا اے دے اندر علماء دے اختلاف ہے کوئی کہندے نے سنت موقدہ ہے کوئی کہندے نے فرض ہے میں حدیثاں بیان کرنے تے معنی مفہوم سمجھ جانا میرے پیغمبر فرماندے نے من کان لہو سع ولم یزح فلا یقربن مسلانا جڑا بندہ قربانی دی استطاعت رکھن دے باوجود قربانی نہیں کردا فلا یقربن مسلانا ساڑھے عیدگاہ دے قریب نہ آئے ساڑھے عیدگاہ دے اندر نہ آئے اٹھاؤ نا پیغمبر دی حدیثاں اٹھاؤ نا صحیح بخاری صحیح مسلم سنن ترمذی نے صحیح ابن ماجہ پیغمبر نے کدھر بھی نہیں فرمایا جڑا بندہ فجر دیاں سنتا پڑھ کے نہ آئے فرض نہ پڑھے جڑا بندہ زور دیا 4 سنتا نہ پڑھے فرض نہ پڑھے اے سنت موقدہ ہے نا تے او سنت موقدہ پھر کس طرح ہو گئی ہے نبی کائنات ایک صحابی بیان کرتے ہیں صلینا زحینا مع رسول اللہ صلی اللہ علیہ وسلم اضحیتا ذات یوم فاذا اناس قد ذبحوا ضحایاهم قبل الصلاة فلما انصرفوا رآهم النبي صلی اللہ علیہ وسلم انہم قد ذبحوا قبل الصلاة فقال من لم ذبح قبل الصلاة فلیذبح مکانہا اخرى نبی کائنات صحابی بیان کر دینے اسی اس طرح نماز تو فارغ ہوئے ہیں زحینا مع رسول اللہ اسی دیکھے کچھ لوگوں نے قربانی کر لی ہے کچھ لوگوں نماز تو پہلے قربانی کر لی نبی کائنات نے کی فرما رآگم النبی صلی اللہ علیہ وسلم جنہ لوگاں قربانی کی تھی نماز تو پہلے وہ قربانی دوبارہ کرنگے مکانہا اخرى ومن کان لم یذبح حتی صلینا علی اسم اللہ جنہ لوگاں میرے نال نماز پڑھی ہے وہ لوگ قربانی کر لو جنہ پہلے قربانی کی تھی مکانہا اخرى دوبارہ جانور خریدو تے دوبارہ اللہ دی راہ تے قربان کرو اگر سنت موقدہ گوندی اگر فرض نہ گوندی تے نبی کائنات کیوں کہندے کہ دوبارہ قربانی کرو سنت موقدہ پہلے پڑھ لی یا بعد اندر پڑھ لی اجازت ہے فجر دیا سنتا پہلے رہ جانتے بعد دے اندر پڑھ لو زور دیا رہ جانتے بعد دے اندر پڑھ لو مغرب دیا ہے نہیں مغرب تو بعد عشاء دیا ہے نہیں نماز تو بعد ایک قربانی اے حدیث دس دیئے حدیث دی دلالت اس بات تے کر دیئے قربانی فرض ہے اگر اللہ نے استطاعت دیتی ہے تے ضرور قربانی کرو اللہ تعالی ای حکم فصلی لربک وانحر نماز پڑھتے قربانی کر حضرات قربانی واسطے جڑا جانور خریدنا ہے او بے عیب ہونا چاہیدہ ہے او دا لنگڑا پن واضح نہ ہووے او دا کانا پن واضح نہ ہووے او کانا بھی نہ ہووے لنگڑا بھی نہ ہووے او دا کان چریا نہ ہووے او دا کان کٹیا نہ ہووے سنگ ٹوٹیا نہ ہووے تے واضح بیمار نہ ہووے واضح لاغر بھی نہ ہووے جدی لاغر مخ بالکل ہی نہ اتنا کمزور جانور ہے جدی اندر کوئی گوشت نہیں صرف ہڈیاں گڈیاں نے اے جدا جانور اللہ دے راستے تے نہیں لگ سکدا اے کنے دسا نبی کائنات دی حدیث ہے نبی کائنات نے عیب دسے نے ہن آؤ نا اپنے آپ وال جس طرح جانور بے عیب خریدنا ہے اپنے آپ نو بھی بے عیب بنا لینا ہے کس طرح بے عیب بنانا ہے ایک بندہ اللہ دے نال شرک کرن والا اللہ دے نال جڑا بندہ شرک کرتے ہو دی قربانی قابل قبول نہیں اللہ نے بڑے بڑے انبیاء تے رسول دا ذکر کیتا ہے وَوَحَبْنَا لِدَاوُودَ وَسُلَيْمَانَ وَكُلًّا هَدَيْنَا وَنُوحًا هَدَيْنَا مِن قَبْلُ وَمِن ذُرِّيَّتِهِ داوود وسليمان وأيوب ويوسف وموسى
موسیٰ و ہارون وَكَذَلِكَ نَجْزِي الْمُحْسِنِينَ وَزَكَرِيَّا وَيَحْيَا وَعِيسَى وَإِلْيَاسَ كُلٌّ مِّنَ الصَّالِحِينَ وَإِسْمَاعِيلَ وَالْيَسَعَ وَيُونُسَ وَلُوطًا وَكُلًّا فَضَّلْنَا عَلَى الْعَالَمِينَ وَمِنْ آبَائِهِمْ وَذُرِّيَّاتِهِمْ وَإِخْوَانِهِمْ وَاجْتَبَيْنَاهُمْ وَهَدَيْنَاهُمْ إِلَى صِرَاطٍ مُّسْتَقِيمٍ ذَلِكَ هُدَى اللَّهِ يَهْدِي بِهِ مَن يَشَاءُ مِنْ عِبَادِهِ وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ 15 پیغمبر گنائے نے 15 رسول تے پیغمبر نے اگر اے بھی شرک کر لیندے وَلَوْ أَشْرَكُوا لَحَبِطَ عَنْهُمْ مَا كَانُوا يَعْمَلُونَ اللہ فرماندے نے میں انہاں دے اعمال نو تباہ کر دیندا اللہ فرماندے نے میں انہاں دے اعمال نو برباد کر دیندا اللہ فرماندے نے دے اعمال تباہ برباد تے ردی بنا دیندا حضرات شرک جس بندے دے اندر موجود ہے جدے عقیدے دے اندر شرک موجود ہے قربانی قابل قبول نہیں اگلا کی کام میں اپنی نیت نو خالص کرنا ہے اپنی نیت خالص نہیں ان اللہ لا تقبل من العمل ما کان بی خالصا وابتغی وجہہ اگر تہاڈی نیت خالص نہیں تہاڈی نیت دے اندر ریاکاری موجود ہے تہاڈی نیت دے اندر دکھلاوا موجود ہے نبی کائنات فرماندے نے اللہ عمل قبول نہیں کردا جدے اندر ریاکاری موجود ہوے وابتغی وجہہ جڑا عمل اللہ دی رضا تے خوشنودی واسطے نہ کیتا جائے اللہ عمل قابل قبول نہیں کردا او عمل ردی ہے عمل چھوٹا ہوئے عمل بڑا ہوئے او تے اندر ریاکاری موجود ہوئے او تے اندر دکھلاوا موجود ہے تے اللہ عمل قابل قبول نہیں کردا حضرات ایک بندہ اٹھ ذبح کر رہا ہے ایک بندہ 10 جانور اللہ دی راہ تے ذبح کر رہا ہے مقصود کی ہے لوگ کہن بڑا بڑا راجہ ہے لوگ کہن بڑا بڑا سردار تے چودھری ہے اللہ نے اجر نہیں دینا لوگوں کو اجر لے آئے اس واسطے حضرات اپنی نیت نو خالص کرنا ہے اپنے مال نو بھی حرام تو بچانا ہے جڑا جانور خریدنا ہے اگر حرام دی کمائی شامل ہے اللہ تہاڈا جانور تباہ کر دے گا تہاڈی قربانی اللہ دہاں قابل قبول نہیں اللہ دہاں کوئی وقت نہیں رکھن والی وما امروا الا ليعبدوا الله مخلصین له الدین الدین دے اندر جتنے بھی عمل نے اسلام دے اندر جتنے بھی نیک عمل نے انہاں دے اندر نیت دا خالص ہونا شرط ہے امام بخاری رحمہ اللہ اپنی صحیح بخاری لکھن لگے نا کہندے نے انما الاعمال بالنیات سب تو پہلے حدیث لے کے آئے نے کہ اعمال دا دار و مدار نیت تے وے ایک بندہ 2 جانور 3 جانور ذبح کر رہا ہے میں تے تسی نہیں کہہ سکتے تو دکھلاوا کر رہا ہے تو ریاکاری کر رہا ہے تو دکھلاوے دے طور تے عمل کیتا ہے نہیں مینوں تانوں حق ہی نہیں انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت تے وے اللہ جاندا ہے نیت دے اندر کیڑی بات ہے تے کیڑی بات نہیں تہانوں اللہ نے ظاہر تے رکھیا ہے تسی باطن تے نہیں جانا انہیں میرے بارے انج سوچ لیا ہے اے دی نیت انج کہندی ہے کمال گل یار تو دی نیت دے اندروں بہ کے واپس آ گیا ہے انما الاعمال بالنیات اعمال دا دار و مدار نیت تے وے تے اللہ ہی جاندا ہے نبی کائنات بھی نہیں جاندے کوئی بندہ اللہ دے بعد نیت نو نہیں پہچان سکدا حضرات اپنے مال نو حرام تو بچا لینا ہے لوگاں دا حق مار کے اگر قربانی کرنی ہے اللہ نے تہاڈی قربانی نو قبول نہیں کرنا پہلے لوگاں دا حق دیو نا پہلے لوگاں دا حق لٹاؤ جنہاں نو تسی قربانی دا بکرا بنایا ہے اس تو بعد پھر اپنی قربانی کرنی ہے اپنے آپ نو بھی پیاب بنانا ہے جانور بھی پیاب لینا ہے قربانی کر کے تے کی کہنے ربنا تقبل منا ربنا تقبل منا اللہ میں ایک ماڑا جا بندہ اللہ میں گناہگار جا بندہ تیرے راستے دے اندر سنت ابراہیمی اتباع سنت الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی خاطر جانور ذبح کیتا ہے اللہ اے میرا چھوٹا جی عمل اپنی بارگاہ دے اندر قبول کر لے اللہ انہوں شرف قبولیت دے نال نواز دے اللہ تعالیٰ سنو صحیح معنی دے اندر کتاب و سنت دا پابند بنائے اور جو ساتھی قربانی کر رہے ہیں اللہ تعالیٰ انہوں دی قربانی نو اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے